بیٹا آ جاؤ جلدی آ جائیں. ہاں جی آ جائیں, بس تھوڑی سی مختصر سی, تاکہ وہ جب بزرگ آئیں تو ہم پھر ان کو لے کے آگے بڑھیں ہیں. جی آئیے گا جی. ثناء اللہ بلوچ صاحب ماشاء اللہ, اہلا و سہلا مرحبا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. طالب علم تے سنن دے ارادے نال آیا سی, لیکن تھوڑی محبت اللہ تعالیٰ قبول فرمائے. چند ایک اشعار نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے حوالے دے نال, اس تو بعد میرا سلام. زمزم دا پانی زمزم دا پانی سونے اتوار دیوان جند انج بھی تے جانی. پھر کہہ دو سبحان اللہ. سونے اتوار دیوان جند انج بھی تے جانی. پھر میں محبت نہ کہنا چاہتا گا, دلدار جیا کوئی نہیں, من ٹھار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. جی کو گٹا دو تھوڑی جی. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں, دلدار جیا کوئی نہیں, من ٹھار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے مولا دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. اور جنتاں وچ ہون گے اکرام بڑے آلہ, جنتاں وچ ہون گے اکرام بڑے آلہ. تڑپ جانا تڑپ جانا. جنتاں وچ ہون گے اکرام بڑے آلہ, او جام بڑے آلہ, انعام بڑے آلہ. او جام بڑے آلہ, انعام بڑے آلہ. بڑی بڑی گال کرنے لگا وا. او جام بڑے آلہ, انعام بڑے آلہ. پر اللہ تے آقا دے دیدار جیا کوئی نہیں. کہہ دو سبحان اللہ. کی گل ساڈا ناراضگی ہے کوئی, اللہ معاف کرے. پھر کہہ دو سبحان اللہ. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں, دلدار جیا کوئی نہیں, من ٹھار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. اور معراج دی شب رب نے فلکاں تے بلایا سی, معراج دی شب رب نے فلکاں تے بلایا سی. سب حور ملائک نو رب خود فرمایا سی. معراج دی شب رب نے فلکاں تے بلایا سی. سب حور ملائک نو رب خود فرمایا سی. عرشاں تے کوئی سونا, فلکاں تے کوئی سونا, میرے یار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. مولا دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. افکار دے آلہ, کردار دے آلہ, افکار دے آلہ, کردار دے آلہ. سب نبیاں دے یاراں چوں, سب نبیاں دے یاراں چوں ہن یار دے آلہ. سب نبیاں دے یاراں چوں ہن یار دے آلہ. ابو بکر عمر عثمان, ابو بکر عمر عثمان, قرار جیا کوئی نہیں. اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں. دل
دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں فقیرانہ آئی صدا کر چلے ہم صدا خوش رہو سانگلے والو یہ دعا کر چلے ہم حیات باقی ملاقات باقی والسلام چاہوں گا کہ مہمانوں کو خوش آمدید کہیں میں دعوت دینے جا رہا ہوں ویلکم کیجئے گا اہلا و سہلا مرحبا کہیے گا میں دعوت دے رہا ہوں جناب علامہ صاحب کو ہماری خوش بختی کہ وہ ہمارے پاس اہلا و سہلا مرحبا اہلا و سہلا اہلا و سہلا